لا رازق الا اللہ لا ناصر الا اللہ لا معبود الا اللہ لا مسجود الا اللہ لا موجود الا اللہ لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ ونشہد ان سیدنا ومولانا وأعلانا وأكملنا وأجملنا وأفضلنا وأحسننا وطبيبنا وشفيعنا وحبيبنا ومحبوبنا محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد اللهم صل على بلد محمد في البلاد اللهم صل على جسد محمد في الأجساد اللهم صل على روح محمد في الأرواح اللهم صل على صدر محمد في الصدور اللهم صل على نفس محمد في الأنفاس اللهم صل على قدم محمد في الأقدام اللهم صل على نور محمد في الأنوار یا رب صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم رب زدني علما ورب زدني علما ورب زدني علما اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایہا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا
صدق اللہ العظیم و صدق رسولہ النبی الکریم۔ سرکار آئے تو موسم بہار آ گیا، آقا آئے تو موسم بہار آ گیا، دنیا والے کو دنیا پہ پیار آ گیا، آقا آئے تو موسم بہار آ گیا، دنیا والے کو دنیا پہ پیار آ گیا، آسمانوں سے رحمت برسنے لگی، آسمانوں سے نور برسنے لگا، بے قراروں کو میٹھا قرار آ گیا، بے قراروں کو میٹھا قرار آ گیا، دنیا والے کو دنیا پہ پیار آ گیا، آقا آئے تو موسم بہار آ گیا، اور بزم کونین کی آپ زینت بنے، بزم کونین کی، بزم کونین کی آپ زینت بنے، سب نبیوں کا سالار آ گیا، سب نبیوں کا سردار آ گیا، بے قراروں کو میٹھا قرار آ گیا، اور آسمانی کتابوں میں ذکر آپ کا، آسمانی کتابوں میں ذکر آپ کا، ربیع الاول میں آمنہ کا لال آ گیا، ربیع الاول میں، ربیع الاول میں آمنہ کا لال آ گیا، سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ درود شریف اللہم صلی علی محمد اللہم بارک علی محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ ساڈا سب مسلماناں دا، ایمان والیاں دا یہ عقیدہ تے ایمان ہے کہ اس کائنات دے اندر سب تو زیادہ او ہستی جیدہ ادب کیتا جائے، احترام کیتا جائے، اس ہستی نو کہندے نے آمنہ دا چن۔ یعنی حضور صلی اللہ علیہ وسلم دی ذات مبارکہ سب تو زیادہ ادب والی، احترام والی شخصیت۔ تے ضروری ہے کہ جس محفل دے اندر، جس اجتماع دے اندر
اس ہستی دا ذکر کیتا جائے اس محفل نو بھی ادب والا بناؤ۔ ہن یہ محفل ادب والی کیویں بنے گی کہ جدوں بھی امام الانبیاء سید الانبیاء فخر کائنات حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ دا اسم مبارکہ، آپ دا نام مقدس میری زبان تے آوے تے سب حضرات شوق نال، ذوق نال، پیار نال، محبت نال، الفت نال، عشق نال اے کہنا ہے صلی اللہ علیہ وسلم۔ اے ہے صلاۃ و سلام۔ صلی اللہ دے وچ صلاۃ آ گئی تے وسلم دے وچ سلام آ گیا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دا ارشاد مبارکہ ہے کہ جیڑا آدمی میرا نام سن کے میرے تے درود و سلام نہیں پڑھدا او دے تے اللہ دی لعنت ہوندی ہے۔ لہذا ضروری ہے جدوں بھی سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دا اسم مبارکہ آئے تے شوق تے ذوق نال کہنا چاہیے صلی اللہ علیہ وسلم۔ اس صلی اللہ علیہ وسلم کہن دا فائدہ درود و سلام پڑھن دا فائدہ سرکار فرماندے نے کہ جیڑا بندہ ایک مرتبہ میرے تے درود و سلام پڑھ دے اللہ پاک او دے نامہ اعمال دے اندر 10 نیکیاں نقد لکھ دیں دیں، تے او دے 10 گناہ معاف کر دیتے جاندے ہیں، تے انہوں 10 درجے اچا کر دیتا جاندہ ہے۔ میرے معزز سامعین، اللہ فرماندے نہیں اے کائنات والیو میں بھی بڑا سوہنا تے جیڑی جیڑی شے میں بنائی ہے وہ بھی بڑی سونی بنائی ہے۔ ان کائنات کے اندر ویکھ لو، آسمان بھی بڑا سونا، اے زمین بھی بڑی سونی، چاند بھی بڑا سونا تے سورج بھی بڑا سونا، تے ستارے جدوں رات نو آسمان تے جگمگ کردے نے کنے پیارے لگدے نے، کنے سونے لگدے نے۔ ستارے بھی بڑے سونے، اللہ فرماندے نے کائنات دے اندر میں جیڑی جیڑی چیز بنائی
بڑی سونی بنائی، بڑی اعلیٰ بنائی، اکمل بنائی۔ میں کہ الہ العالمین جدوں تیرے آسمان وال ویکھیے تے آسمان دی بلندی بڑی سونی نظر آندی ہے، جدوں سورج وال ویکھیے تے سورج دی تابانی بڑی سونی نظر آندی ہے، جدوں ستاریاں وال ویکھیے ستاریاں دی جگمگاہٹ بڑی سونی نظر آندی ہے، پہاڑاں وال ویکھیے تے پہاڑاں دی اونچائی بڑی سونی نظر آندی ہے۔ کسے باغ دے اندر چلے جاؤ، اس باغ دا ہر بوٹا اور بوٹے دے نال لگیا ہویا ہر پھل بڑا ہی سونا نظر آندا ہے۔ پر اے میرے پروردگار، ہن میں ذکر کرنا ہے، ویسے تے تیرا آدم بھی بڑا سونا، تیرا موسیٰ بھی بڑا سونا، ابراہیم بھی بڑا سونا، اسماعیل بھی بڑا سونا، 1,24,000 انبیاء یہ سارے دے سارے سونے۔ پر ربا ہن میں کی دا ذکر کراں؟ اللہ فرماندے نے اس سونے دا ذکر کر کہ جس سونے دے صدقے کائنات دے سارے سونے بنے نے۔ حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا، محمد بنا رب قلم توڑ دیتا۔ اور ساڈا تے تمام ایمان والیاں دا عقیدہ تے ایمان جس مقام تے جس جگہ تے میرے نبی دے میلاد دا ذکر ہو رہا ہوئے اوتے رب دی رحمت انج وسدی ہے جویں برسات دے موسم دے اندر بارش وسدی ہوندی ہے۔ اس لئی کہ میرے مصطفیٰ دی ولادت دا ذکر کرنا بھی ثواب، میرے پیغمبر دے حسن دا ذکر کرنا بھی عبادت، میرے نبی دے جمال دا ذکر کرنا بھی عبادت، آپ دے اخلاق دا ذکر کرنا بھی عبادت، آپ دی چال چلن دا ذکر کرنا بھی عبادت، آپ دے حسن دا ذکر کرنا بھی عبادت ہے، آپ دے جمال دا ذکر کرنا بھی عبادت، آپ دی صورت دا ذکر کرنا بھی عبادت، آپ دی سیرت دا ذکر کرنا بھی عبادت ہے، اور آپ دے اٹھنے بیٹھنے کھانے پینے جلوت خلوت سفر حضر ایک ایک ادا دا ذکر کرنا عبادت ہے۔ بلکہ میرے مصطفیٰ دیاں اینا سونیاں زلفاں دا ذکر کرنا اے بھی عبادت ہے، آپ دی پیشانی دا ذکر کرنا اے بھی عبادت ہے، آپ دیاں لباں دا ذکر کرنا اے بھی عبادت ہے، آپ دے سینے دا ذکر کرنا اے بھی عبادت ہے، آپ دے پسینے دا ذکر کرنا اے بھی عبادت ہے، آپ دے مدینے دا ذکر کرنا بھی عبادت ہے، اور آپ دیاں قدمہ دا ذکر کرنا بھی عبادت۔ نہیں اللہ فرما دے نے اے کائنات والے ہو، اے میرے محبوب دے امتیو، میرے نبی دا نام لین والے ہو، او مقام او دھرتی جس دھرتی تے میرے نبی نے اپنے نبوت والے قدم لا چھڑے نے، اس مکے تے مدینے دا ذکر کرنا تھوڑا کم ہوئے گا، راضی ہو کے جنت عطا کر دینا میرے رب دا کم ہوئے گا۔ مکے تے مدینے دا ذکر کرنا بھی عبادت ہے۔ اس واسطے سارے حضرات اپا دعا مانگ لئیے، اللہ وکھاوے سجنوں
گلیاں مدینے پاک دیاں، آکھو آمین۔ خدا دی قسم جنہاں نے مدینہ ویکھیا، مدینے دا نظارہ ویکھیا، مدینے دیاں بہاراں ویکھیاں، انہاں دے کولوں پچھو تے صحیح کنہ مزہ تے کنہ سرور آوندا ہے۔ اس واسطے رل کے دعا منگیے، اللہ وکھاوے سجنو گلیاں مدینے پاک دیاں، اللہ وکھاوے سجنو اے گلیاں مدینے پاک دیاں، جتھے ہر ویلے رب دیاں اے رحمت ٹھاٹھا مار دیاں، ہر ویلے جتھے رب دیاں، ہر ویلے جتھے رب دیاں اے رحمت ٹھاٹھا مار دیاں، اللہ وکھاوے سجنو، اللہ وکھاوے سجنو اے گلیاں مدینے پاک دیاں۔ او جتھے اذان بلال سناوے، او جتھے بلال اذان سناوے، جتھے بزلال اذان سناوے، ہاتھ بن جبریل بھی آوے، ہاتھ بن جبریل بھی آوے، جتھے پڑھن صلاۃ نوری، جتھے پڑھن صلاۃ نوری۔ حضور علیہ السلام دی حدیث ہے کہ میرے روزے تے 70,000 فرشتہ صبح نو تے 70,000 فرشتہ شام نو درود و سلام پڑھ دائی۔ اور اس حدیث وال میں اشارہ کر کے کہنا، جتھے پڑھن صلاۃ نوری، جتھے پڑھن صلاۃ نوری، او جتھے پڑھن صلاۃ نوری، کیا باتاں اس دربار دیاں، او جتھے پڑھن صلاۃ نوری، او جتھے پڑھن صلاۃ نوری، کیا باتاں اس دربار دیاں، اللہ وکھاوے سجنو او گلیاں مدینے پاک دیاں، اللہ وکھاوے سجنو او گلیاں مدینے پاک دیاں۔ اماں عائشہ دا جو حجرائے، اماں عائشہ دا جو حجرائے، اماں عائشہ دا جو حجرائے، میرے آقا دا اوتھے جلوائے، میرے آقا دا اوتھے جلوائے، آسے پاسے رونقاں لگیاں، آسے پاسے رونقاں لگیاں، آسے پاسے رونقاں لگیاں، صدیق عمر حبدار دیاں، اللہ وکھاوے سجنو، اللہ وکھاوے سجنو او گلیاں مدینے پاک دیاں، ہر ویلے جتھے رب دیاں اے رحمت ٹھاٹھا مار دیاں، ہر ویلے جتھے رحمتاں اے رب دیاں ٹھاٹھا مار دیاں، اللہ وکھاوے سجنو اے گلیاں مدینے پاک دیاں، ہر ذرہ نور نگینہ ہے، مدینے پاک دا ہر ہر ذرہ، مٹی دا ایک ایک ذرہ وہ بھی نور نگینہ، ہر ذرہ نور نگینہ ہے، ہر ذرہ نور نگینہ ہے، شہراں وچوں شہر مدینہ ہے، ہر ذرہ نور نگینہ ہے، ہر ذرہ نور نگینہ ہے، شہراں چوں شہر مدینہ ہے، شہراں چوں شہر مدینہ ہے، جنت نہیں کر سکدی، جنت نہیں کر سکدی ریساں اس بازار دیاں، جنت نہیں کر سکدی، جنت نہیں کر سکدی ریساں اس بازار دیاں، اللہ وکھاوے سجنو، اللہ وکھاوے سجنو اے گلیاں مدینے پاک دیاں،
جتھے پڑھن صلاਤਾਂ نوری جتھے پڑھن صلاਤਾਂ نوری کیا باتاں اس دربار دیاں میرے معزز سامعین عرض دے میں کر رہا سا اللہ فرما دے نے مکے تے مدینے دا ذکر کرنا تھوڑا کم میں راضی ہو کے جنت عطا کر دینا میرا کم میں او نظرہ ہونا پا حضرت سیدہ آمینہ رضی اللہ تعالیٰ عنہ اونا دیا قدمہ دے اندر چلیے میں کہ اماں جی ذرا اپنے لال اپنے چن اپنے ہیرے اپنے نبوت والے موتی دی کوئی گل سنا کیونکہ تسی تے او قسمت والی او عظمت والی تے بھاگاں تے نصیباں والی ماں ہو تھوڑی گود دے اندر سب تو پہلے نبوت والا موتی چمکے آئے سب تو پہلے نبوت والا موتی حضرت سیدہ آمینہ دی گود وچ چمکیا اللہ اکبر حضرت سیدہ آمینہ فرما دیا نے میں او دی کیڑی کیڑی گل سناواں مینوں تے او دکھ آمیز منظر نہیں بھولدا جدوں شادی تو چند دنوں تو بعد میرا سرتاج عبداللہ میرے کول آیا آ کے کہن لگیا آمینہ مینوں اجازت دے میں کیا اے میرے سرتاج کس چیز دی اجازت منگ دے ہو فرمایا آج ایک قافلہ تجارت واسطے ملک شام نو جا رہا ہے اے آمینہ میرا دل چاہتا ہے میں بھی اس قافلے دے نال جاواں تجارت کر کے آواں کوئی کاروبار کر کے آواں حضرت سیدہ آمینہ فرما دیا نے نا تھوڑی تے شادی نو چند دن گزرے نے تسی گھر وچ ہوو تے رونقاں نظر آندیاں نے تسی گھر وچ ہوو تے برکتاں نظر آندیاں نے تسی گھر وچ ہوو تے رحمتاں نظر آندیاں نے اگر تسی گھر وچ نہ ہوو بڑیاں بے قراریاں تے بڑیاں بے تابیاں تے بڑیاں اداسیاں ہوندیاں نے اے میرے پیارے سرتاج تسی میرے تو جدا ہو کے کیوں جا رہے ہو آپ نے فرمایا اے آمینہ گل تے تیری ٹھیک ہے پر اے دنیا جو ہوئی دنیا دے اندر گزارا کرن واسطے دنیا دے اندر رہن واسطے کوئی نہ کوئی کاروبار بھی تے کرنا پیندا ہے کوئی تجارت بھی کرنی پیندی ہے اس واسطے میں جا رہا ہاں تجارت کرن واسطے میں تیرے نال وعدہ کردا کہ جلدی واپس آ جاواں گا حضرت عبداللہ نے وعدہ کر لیا میں جلدی واپس آ جاواں گا قدرت پکار کے کہندی ہے اے عبداللہ تو کہنا ہے میں جلدی واپس آ جاواں گا پر تینوں نہیں پتا بعض فیصلے فرشاں تے نہیں ہوندے او فیصلے عرشاں تے ہوندے نے ہن تو واپس نہیں آنا بلکہ تیری موت دی خبر ہی مکے دے اندر آئے گی اللہ اکبر حضرت عبداللہ ٹر پئے قافلے والیاں دے نال حضرت سیدہ آمینہ دروازے تے کھلو گئیاں جدوں تک قافلہ نظر آندا رہا اپنے سرتاج حضرت عبداللہ دے چہرے تے نظراں جما کے ویکھدیاں رہیاں قدرت بھی کہندی ہوئے گی میرا اپنا تصور اے آمینہ اج رج رج کے اپنے سرتاج نو ویکھ لے پھر قیامت تک تینوں اے سونی تے منمونی تے پیاری شکل نظر نہیں آونی روایات دے اندر آتا ہے کہ حضرت عبداللہ اپنے قافلے والیاں دے نال ملک شام دے اندر پہنچ گئے تجارت بھی کر لئی تجارت کرن تو بعد ایک قافلے والیاں دے نال ہن واپس آ رہے نے مکے دے اندر جدوں مدینے دے قریب پہنچے تے حضرت عبداللہ نے فرمایا او قافلے والے ہو ذرا رک جاؤ قافلے والے حیران ہو گئے کہن لگے عبداللہ کی گل ہے فرمایا جیرا میرا سینہ دے اندر بڑی شدید درد ہو رہی ہے مینوں لگدا ہے میں اگے سفر نہیں کر سکاں گا
اس واسطے رک جاؤ۔ قافلے والے سارے پریشان ہو گئے، قافلے والے رک گئے، ریت دا بسترا بچھایا، حضرت عبداللہ نو اس بسترے تے لٹایا، کوئی قدماں نو دبا رہے آئے، کوئی ہتھاں نو دبا رہے آئے، کوئی سر نو دبا رہے آئے، کوئی دوا دارو دیاں خدمتاں پیا کردا ہے، پر اے جڑی درد سی آہستہ آہستہ شدت اختیار کر گئی، اے درد وددا گیا، آخر کار حضرت عبداللہ تے او ویلا بھی آ گیا، او جس ویلے نو کہندے نے کلو نفس ذائقۃ الموت۔ موت تے پھر اللہ پاک دا قانون ہے، یہ کولوں تے کوئی نہیں بچ سکتا، بھاواں میرے نبی دا والد ہوئے تے بھاواں میرے نبی دی والدہ ہوئے، اس لئی کہ موت دا مالک بھی اللہ تے زندگی دا مالک بھی اللہ۔ حضرت عبداللہ دی ڈیتھ ہو گئی، قافلے والیاں نے اس ویلے دے دستور دے مطابق اسے مقام تے دفن کر چھڈیا۔ ہن اس ویلے موبائل دا دور نہیں سی، ٹیلی فون دا دور نہیں سی بھی جلدی جلدی مکے دے اندر خبر پہنچ جائے۔ کئی دنوں تو بعد یہ خبر چل دی جدوں مکے دے اندر پہنچی، پورے مکے دے اندر کوہرام برپا ہو گیا، اور جدوں یہ خبر چل دی عبد المطلب تک پہنچی تے عبد المطلب دی سفید داڑھی آنسواں دے نال تر ہو گئی، کیونکہ پتر ہووے جوان، بیٹا بھی حسین ہووے، نوجوان ہووے، تے باپ ہووے بڈھا ضعیف، جدوں انہوں خبر ملے کہ تیرا نوجوان بیٹا، تیرا حسین بیٹا، تیرا جمیل بیٹا اج اس دنیا چ رخصت ہو گیا ہے، تے اندازہ لاؤ پھر بڈھے باپ دے دل تے کیویں چھریاں چلدیاں نے۔ حضرت عبد المطلب تک خبر پہنچی، آپ دیاں پیراں تھلوں زمین نکل گئی، اکھاں دے اگے اندھیرا چھا گیا، اکھاں برسن لگ پیاں، داڑھی مبارکہ دے اندر حضرت عبد المطلب دی داڑھی آنسواں دے نال تر ہو گئی۔ آخر کار آسمان وال نگاہ اٹھائی، ہاتھ اٹھا کے عرض کر دینے مولا پتر تے میرے ہور بھی بڑے نے، پر عبداللہ ورگا شریف شرافت والا، عبداللہ ورگا امانت والا، عبداللہ ورگا حسین تے جمیل ایو جا پتر میں ہور کدی نہیں ویکھیا۔ اچھا اج یہ تے میرے کولوں اے بیٹا بھی لے لے آئے، پھر تیری مرضی ہے، میں تیری رضا تے راضی رہنا۔ حضرت عبد المطلب دل وچ سوچ دینے چلو میں تے ہن صبر کر لینا، پر جیڑی میری نو آمینہ ہے او دا کی بنے گا؟ وہ تو جوانی وچ بیوہ ہو گئی۔ دعا کرو کسے دی بہن، کسے دی بیٹی انشاءاللہ جوانی دے اندر بیوہ نہ ہوئے۔ اے دکھ، اے رنج، اے غم، اے علم ہر کوئی نہیں جان سکتا، او یو بیٹی جان سکتی ہے جیدہ سہاگ اجڑ جائے، جیدہ خامد قبر دا مہمان بن جائے، او دے دل تے کیویں چھریاں چل دیاں نے اے انہوں ہی پتہ ہے۔ حضرت عبد المطلب ہمت کر کے اٹھے، بوجھل قدماں دے نال، ٹوٹے ہوئے دل دے نال، افسردہ چہرے دے نال، اشکبار اکھیاں دے نال چل دے آمینہ دے دروازے تک پہنچے۔ حضرت سیدہ آمینہ نے دوروں ویکھیا، حضرت عبد المطلب وال حیران تے پریشان ہو گئیاں، کیونکہ اج پہلے ورگیاں رونقاں کوئی نہیں، عبد المطلب دے چہرے تے اج پہلے ورگیاں مسکراہٹاں کوئی نہیں۔ پوچھ دیاں نے عبد المطلب جی میاں جی خیر تے ہے، اج کی گل ہے، اج تسی بڑے پریشان ہو، اج تھوڑے چہرے تے بڑی اداسی ہے، اج تھوڑے چہرے تے مسکراہٹ کوئی نہیں۔ حضرت عبد المطلب فرما دینے اے آمینہ اپنے کلیجے تے ہاتھ رکھ،
اج میں تینوں ایک ایسی خبر سنان لگیا کہ جی دے سنن دے نال آسمان دا کلیجہ پھٹ جائے گا، زمین دا سینہ شک ہو جائے گا۔ حضرت سیدہ آمینہ اور زیادہ پریشان ہو گئیاں، عرض کر دیاں نے اے میاں جی دسو او کیڑی اتنی خوفناک خبر ہے، او کیڑی اتنی ڈرونی خبر ہے کہ جی دی وجہ دے نال آسمان دا کلیجہ پھٹ جائے گا۔ عبد المطلب فرماندے نے آمینہ گل سن، جیڑا سی نا عبداللہ او بیٹا سی میرا، خاون سی تیرا، پر امانت سی خدا دی، خدا دی امانت سی۔ اج رب نے اپنی امانت واپس لے لی ہے، تے جدوں رب اپنی امانت واپس لوے پھر سانو کی حق بنتا ہے کہ اسی چوں چرا کریے۔ اللہ اکبر۔ حضرت سیدہ آمینہ نے جدوں سنیا، اشکبار اکھیاں دے نال عرض کر دیاں نے مولا جے تو انج راضی ہے پھر میں بھی اسی طرح راضی ہاں، اور بڑے صبر تے بڑے شکر دے نال اے دن گزار دیاں پیاں نے۔ حضرت آمینہ صبر کیوں نہ کر دیاں؟ آخر کار انہاں دے شکم دے اندر او نبوت والا بچہ سی کہ جس نے میدان احد دے اندر اپنے چاچے امیر حمزہ دی لاش تے کھلو کے صبر کرنا سی۔ اے دے شکم دے اندر وہ نبوت والا بچہ کہ جس نے طیف دیاں گلیاں دے اندر دشمناں دے پتھر کھا کھا کے صبر کرنا سی، اپنے رستے دے اندر کنڈے بچھوا کے تے صبر کرنا سی، لوکاں دیاں گالیاں سن کے صبر کرنا سی۔ سلام اس پر کے جس نے خون کے پیاسوں کو قبائیں دی، سلام اس پر کہ جس نے خون کے پیاسوں کو قبائیں دی، اور سلام اس پر کہ جس نے گالیاں سن کر دعائیں دی، سلام اس پر کہ جس نے اسرار محبت سمجھائے، اور سلام اس پر کہ جس نے پتھر کھا کر پھول برسائے۔ حضرت سیدہ آمینہ رضی اللہ تعالیٰ عنہ اے دن بڑے صبر تے شکر نال برداشت کر دیا پیاں نے۔ آخر کار ایک رات ایسی آئی حضرت سیدہ آمینہ دے دل دے اندر بڑی بے قراری تے بڑی بے تابی ہے، رات نو نیند نہیں آوندی، کروٹاں لے رہیاں نے، بڑی بے تابی تے بڑی پریشانی ہے۔ تہجد دا ویلا ہویا، حضرت سیدہ آمینہ اٹھیاں نے، اللہ دے دربار دے اندر مصلی بچھا لیا تے دربار دے اندر کھڑے ہو کے کھڑیاں ہو کے تے عرض کر دیاں نے اے میرے پروردگار اج میں تیرے نال دو گلاں کرنیاں چاہنیاں نے۔ پہلی گل تے ایک راج دی گل ہے، اس راج دا پتہ میری کسے سہیلی نو بھی نہیں، عبد المطلب نو بھی نہیں، اس راج دا پتہ میری برادری والیاں نو بھی نہیں، میرے رشتہ داراں نو بھی نہیں پتا۔ اے میرے پروردگار اے جیڑی راز والی گل ہے تو جاننا ہے یا میں جان دیاں، تے اج میں تیرے دربار وچ آئی ہاں، جے میں تیرے دربار وچ نہ آواں تے تو دسنا پھر میں کیڑے دروازے تے جاواں، کیونکہ تیرا دربار تے ایسا دربار ہے جیڑا 24 گھنٹے کھلا رہندا ہے، اے کدی بند نہیں ہویا، بلکہ تیرے دربار دے وچوں ہر ویلے اے آوازاں آندیاں نے کہ رحمت دا دریا الہی تے ہر دم وگدئی تیرا، جے ایک قطرہ مولا جے بخشے مینو تے کم بن جاندئی میرا،
اے میرے پروردگار دو گلاں میں کرنیاں نے، ایک تے راج دی گل ہے، تو تے جاننا ہے نا کہ میں جوانی وچ بیوہ ہو گئی سی، جلی میرے تے شباب سی کہ میرا سرتاج عبداللہ میرے تو جدا ہو کے قبر دا مہمان بن گیا سی، میرا سہاگ ہی اجڑ گیا سی اور میں اپنے خامد والوں بے سہارا ہو گئی سی۔ اے میرے پروردگار تے عرب دے اندر ایک دستور ہے، جیڑی عورت جوانی وچ بیوہ ہو جائے انہوں چنگیاں نہیں سمجھیا جاندا، انہوں گھروں باہر کڈ دیندے نے، انہوں جنگلاں دے اندر درختاں دے پتے کھا کھا کے گزارا کرنا پیندا ہے، کھالیاں دا پانی تے چشمیاں دا پانی پی پی کے گزارا کرنا پیندا ہے۔ اے میرے پروردگار میں جوانی وچ بیوہ ہو گئی تے دوجی میری درخواست، اے میرے شکم دے اندر عبداللہ تے موجود نہیں پر او دی ایک نشانی اے میرے شکم دے اندر موجود ہے۔ یا اللہ ہن عبداللہ تے کوئی نہیں، عبداللہ تو بغیر تے پھر میرا ہن گزارا بھی نہیں، مینوں گھر دیاں دیواراں بھی روندیاں نظر آندیاں نے، گھر دے برتن بھی روندے نظر آندے نے، گھر دا ویڑا بھی مینوں کھان نوں آندا ہے، کیونکہ ہمیشہ دل گھر نال نہیں لگدا، گھر والے نال ہی لگدا ہے۔ تے یا اللہ تینوں تے پتہ ہے جوانی وچ میں بیوہ ہو گئی، عبداللہ ہن کوئی نہیں پر او دی ایک نشانی اے میرے شکم دے اندر موجود ہے، تے ہن وجود میرا ہے پر میں نہیں جان دی اے بچہ ہے یا بچی ہے، کیونکہ سب کچھ جانن والا تے تو ہی ہوئے نا۔ اے بدن میرا ہے پر مینوں نہیں پتا لڑکی ہے یا لڑکا ہے، بدن تے میرا ہے شکم میرا ہے پر میں نہیں جان دی اے نر ہے یا مادہ ہے۔ اے میرے پروردگار میری پہلی دعا ہے جو کچھ بھی میرے شکم دے اندر ہے اے تے تو ہیو جاننا ہے، تے میں دعا کرنی او لڑکی نہ ہووے بلکہ لڑکا ہووے، کیونکہ لڑکے لڑکیاں دینیاں اے تے رب دا اختیار ہے نا۔ ذَهَبُ لِمَن يَشَاءُ اناثا وذهب لمن يشاء الذكور او يزوجهم ذكرانا واناثا ويجعل من يشاء عقيما۔ بیٹے دینا اے بھی او دی مرضی، کی دی مرضی بھائی؟ اچھی بولو، کی دی مرضی؟ بیٹیاں دینا اے بھی مرضی، کچھ بھی نہ دیوے اے بھی مرضی، دوویں رلا کے دے دوے مکس کر دیوے اے بھی مرضی اللہ دی۔ تے یا اللہ مرضی تے تیری ہے، تے اس واسطے میں تیرے دربار میں درخواست کرنی جو کچھ بھی میرے شکم دے اندر ہے بیٹی نہ ہووے بلکہ بیٹا ہووے۔ تے دوجی میری درخواست دعا اے ہے او جدوں بیٹا میری گود وچ آوے میں جدوں او دے چہرے نو ویکھاں تے مینوں میرا اپنا سرتاج عبداللہ یاد آ جائے، کیونکہ یہ موقع ایک ایسا موقع ہوتا ہے کہ ہر بیوہ انہوں اپنا خامد یاد آتا ہے۔ یا اللہ جدوں میری گود وچ آوے میں او دے چہرے نو ویکھاں تے او دا چہرہ عبداللہ ورگا ہووے، او دیاں اکھیاں نو ویکھاں تے مینوں عبداللہ یاد آ جائے، او دیاں رخساراں نو ویکھاں تے مینوں عبداللہ یاد آ جائے، او دی چال چلن نو ویکھاں مینوں عبداللہ یاد آ جائے، او دے اٹھنے تے بیٹھنے نو ویکھاں تے مینوں عبداللہ یاد آ جائے۔ اے میرے پروردگار میری پہلی دعا ہے او جدوں آوے او دا اٹھنا تے بیٹھنا تے کھانا تے پینا تے جلوت تے خلوت، او دا حسن تے او دا جمال، او دی صورت تے او دی سیرت عبداللہ ورگی ہووے۔ اللہ فرماندے نے آمینہ تو کیو جیاں گلاں پئی کرنی ہے، تو کہنی ہے آن والا عبداللہ ورگا ہووے،
نہیں نہیں بلکہ ربیع الاول دے مہینے دے اندر اے جیڑا نبوت والا موتی میں تیری گود دے اندر عطا کرنا ہے، نہ کوئی او دے ورگا ہوئے گا، نہ کوئی او دے ورگا ہوئے گا، نہ اے کسے جیسا ہوئے گا، جویں میں خدا اپنی خدائی دے اندر بے مثال، میں تیری گود وچ آن والا میرا محمد اپنی مصطفیٰ دے اندر بے مثال۔ اے آمینہ جدوں تیرا لال، تیرا موتی، تیرا ہیرا، تیرا چن جدوں تیری گود وچ آ جائے گا، پھر 70,000 فرشتے جبریل دی قیادت دے اندر تیرے دروازے تے آ کے کھلو کے تے تیرے لال نو سلامیاں کرنگے، تے اے دے حسن و جمال نو ویکھ کے جبریل بھی تڑپ کے آکھے گا چن 14ویں دا تے تو شرماوے تے آمینہ دے لال سونیا، چن 14ویں دا تے تو شرماوے تے آمینہ دے لال سونیا، تے آمینہ دے لال سونیا، ہاسا تیرے لباں تے جدوں آوے، ہاسا تیرے لباں تے جدوں آوے، تو ونڈ دا جمال سونیا، تو ونڈ دا جمال سونیا، آئیاں جگ اتے مست بہاراں، آئیاں جگ اتے مست بہاراں، آئیاں جگ اتے مست بہاراں، دتی سلامی اینا گلزاراں، دتی سلامی اینا گلزاراں، تے شجر چل کے کول تیرے آئے، اے کنہ اے کمال سونیا، شجر چل کے کول تیرے آئے، اے کنہ اے کمال سونیا، چن 14ویں دا تے تو شرماوے، آمینہ دے لال سونیا، آمینہ دے لال سونیا، ہاسا تیرے لباں تے جدوں آوے، ہاسا تیرے لباں تے جدوں آوے، تو ونڈ دا جمال سونیا، تو ونڈ دا جمال سونیا، پھل کلیاں بھی ہس ہس جاندی، پھل کلیاں بھی ہس ہس جاندیاں، ایدی زلفاں چوں خوشبوواں جد آندیاں، ایدیاں زلفاں تو خوشبوواں جد آندیاں، ایدی زلفاں تو خوشبوواں جد آندیاں، چن 14ویں دا ٹوٹے ہو کے قدماں چ آوے، تے کنہ اے کمال سونیا، تے کنہ اے کمال سونیا۔ میرے معزز سامعین، اللہ فرماندے نے اے آمینہ تو کہنی ہے عبداللہ ورگا ہووے، اے جڑا ربیع الاول دے مہینے دے اندر آئے گا، اے کسے ورگا نہیں ہوئے گا، نہ کوئی اے دے ورگا ہوئے گا۔ حضرت آمینہ کہندیاں نے یا اللہ جڑا بھی آوے او بختاں والا ہووے، اللہ فرماندے نے آمینہ نہیں نہیں او بختاں والا نہیں، بلکہ بختے دے پیچھے پیچھے ہونگے، اے جدر بھی جائے گا نصیبہ اے دے پیچھے پیچھے جائے گا، خوشبوواں بھی اے دے پیچھے جان گیاں، حسن بھی اے دے پیچھے جائے گا، جمال بھی اے دے پیچھے جائے گا۔ آخرکار حضرت سیدہ آمینہ رضی اللہ تعالیٰ عنہ دی اے دعا قبول ہو گئی ہے۔ حضرت سیدہ آمینہ فرما دیاں نے جدوں میرا چن، میرا لال، میرا ہیرا میرے شکم دے اندر آیا، مینوں کوئی تکلیف محسوس نہیں ہوندی، مینوں کوئی وزن محسوس نہیں ہوندا، اور اللہ دی قسم ہے ساڈا سنیاں دا عقیدہ ہے ساری کائنات غلط ہو سکتی ہے، وزیر اعظم غلط ہو سکتا ہے، صدر غلط ہو سکتا ہے، ایس پی غلط ہو سکتا ہے، گورنر غلط ہو سکتا ہے، آسمان بھی غلط ہو سکتا ہے، زمین غلط ہو سکتی ہے، چاند تے سورج ستارے پوری کائنات غلط ہو سکتی ہے، پر آمینہ دی گل غلط، آمینہ دی گل غلط نہیں ہو سکتی۔ کیوں؟ آمینہ تے او قسمت والی ماں ہے کہ جی دی گود دے اندر اس نبی نے آنا ہے کہ جس نبی نو ویکھ کے
او دے جانی دشمناں نے بھی یہ گل کہنی ہے کہ تو سچا تے تیرا ماں پیو سچا۔ اے پتھر مارن والے نے، مجنوں شاعر تے دیوانہ کہن والے نے، آپ دے رستے دے اندر کنڈے جڑے وچھان والے نے، انہوں نے بھی یہ گل کہنی ہے سونے اے ساڈیاں اکھیاں تے غلط ہو سکدیاں نے، پر تیری سیرت غلط نہیں ہو سکتی، تیرا کردار غلط نہیں ہو سکتا۔ تو سچا تے تیرا ماں پیو سچا، تے سچا اے کل گھرانہ، تو عادل تے تیرا ماں پیو عادل، تو عادل تے تیرا ماں پیو عادل، تے عادل کل گھرانہ۔ حضرت سیدہ آمنہ فرما دیا نے جدوں میرا لال میرے شکم دے اندر آیا، مینوں کوئی تکلیف محسوس نہیں ہوندی، کوئی وزن محسوس نہیں ہوندا، بلکہ انج لگدا ہے میں جدوں مکے دیاں گلیاں وچ چل دیاں مینوں انج محسوس ہوندا ہے جی میں گلاب دے پھل نوں چکیا ہویا ہے۔ تے جدوں اے ویلا ہے عورتاں تے آندا ہے تسی سارے اولاد والے ہو، تیاں تے پتراں والے ہو، اے گل تے چنگی طرح جان دے ہو۔ عورتاں نوں پھر برے برے خواب بھی آندے نے، ڈراؤنے خواب آندے نے، انہاں دیاں طبیعتاں ناساز ہو جاندیاں نے، انہاں نوں الٹیاں آنیاں شروع ہو جاندیاں نے، انہاں دا رنگ بھی تبدیل ہو جاندا ہے۔ حضرت سیدہ آمنہ فرما دیاں نے اوے کائنات والے ہو، جدوں میرے تے اے حالت آئی ہے، میری طبیعت ناساز نہیں ہوئی بلکہ شاد تے باد ہو گئی، تے خواب تے مینوں بھی آئے پر مینوں خواب ڈراؤنے نہیں آئے، مینوں خواب دے اندر مجھاں تے گاواں تے سب تے ٹھوئے تے سمندراں تے دریاواں دا پانی نظر نہیں آیا۔ میں کہ اماں جی پھر تانوں خواب دے اندر کی نظر آیا؟ آواز آندی ہو کائنات والے ہو خواب تے مینوں بھی آئے نے پر مینوں خواب ڈراؤنے نظر نہیں آئے، مینوں خواباں دے اندر نبیاں دے چہرے نظر آئے نے۔ فرمانیاں جدوں پہلا مہینہ آیا نا، پہلے مہینے دے اندر میں ویکھیا خواب دے اندر ایک لمبے قد والے بزرگ، دراز قد، نورانی لباس، نورانی چہرہ، اے بزرگ میرے کول آئے، آ کے میرے سر تے ہاتھ رکھ کے کہندے نے آمنہ تینوں مبارک، تینوں مبارک۔ میں کہا بابا جی تسی کون ہو ذرا تعارف تے کراؤ نا۔ آوازاں دی آمنہ مینوں آدم علیہ السلام کہندے نے۔ اے پہلے مہینے دا جڑا خواب آیا، پہلے مہینے خواب دے اندر حضرت آدم علیہ السلام دی زیارت ہوئی۔ اے آمنہ مینوں آدم علیہ السلام کہندے نے تے میں تینوں مبارکباد دین واسطے آیا ہاں۔ اچھا جی کس چیز دی مبارکبادی؟ فرمایا کہ تیرے شکم دے اندر ایک ایسا نبوت والا بچہ ہے کہ او دے صدقے نال اللہ نے میری دعا نو قبول کیتا سی۔ فرماندی نے جدو دوسرا مہینہ آیا حضرت نوح علیہ السلام دی زیارت ہوئی ہے تے حضرت نوح علیہ السلام نے بھی آ کے میرے سر تے ہاتھ رکھ کے فرمایا اے آمنہ تینوں مبارک ہووے، تینوں مبارک ہووے، تیرے شکم دے اندر ایسا نبوت والا تے قسمتاں والا بچہ ہے جی دے نام دی برکت نال اللہ پاک نے میری کشتی جودی پہاڑ دے نال لا چھڈی سی۔ جدو تیسرا مہینہ آیا تے حضرت ادریس علیہ السلام دی زیارت ہو گئی۔ جدو چوتھا مہینہ آیا حضرت یوسف علیہ السلام دی زیارت ہوئی۔ حضرت یوسف علیہ السلام بھی آ کے کہندے نے آمنہ تینوں مبارک ہووے، تینوں مبارک ہووے، تیرے شکم دے اندر او نبوت والا بچہ ہے جی دیا قدماں دے صدقے اللہ نے مینوں بھی سونا بنایا ہے۔ فرمایا جدو پنجواں مہینہ آیا حضرت ہارون دی زیارت ہو گئی۔
تے جدوں 6واں مہینہ آیا حضرت ابراہیم علیہ السلام دی زیارت ہوئی۔ حضرت ابراہیم علیہ السلام کہندے نے آمنہ تینوں مبارک ہوئے، تیرے شکم دے اندر وہ نبوت والا بچہ ہے کہ جی دی برکت نال اللہ پاک نے میرے واسطے نمرود دی اگ نو گلے گلزار بنا چھڈیا سی۔ 7واں مہینہ آیا تے حضرت اسماعیل علیہ السلام دا دیدار ہویا۔ حضرت اسماعیل علیہ السلام بھی آ کے عرض کردے نے اے آمنہ تیرے شکم دے اندر وہ نبوت والا بچہ ہے کہ جی دے صدقے نال اللہ پاک نے مینوں چھری دے تھلیوں بچایا سی۔ اور پھر جدوں 8واں مہینہ آیا حضرت موسیٰ علیہ السلام دی زیارت نصیب ہو گئی، تے جدوں 9واں مہینہ آیا حضرت عیسیٰ علیہ السلام دی زیارت ہو گئی۔ سیدہ فرمانیاں نے اے 9 مہینے دے اندر مینوں نبیاں دے چہرے نظر آئے، نبیاں دے دیدار نصیب ہوئے، نبیاں دیاں زیارتاں ہوئیاں۔ ہر نبی مینوں آ کے ایو کہندا ہے آمنہ تینوں مبارک ہوئے، تینوں مبارک ہوئے، تیرے شکم دے اندر ایک ایسا نبوت والا بچہ ہے، ایک وقت آئے گا رات معراج دی ہوئے گی، مسجد اقصیٰ ہوئے گی، اقصیٰ مسجد دے اندر اسی سارے ہی نبی اے دے مقتدی ہوواں گے، اے ساڈا سب دا امام ہوئے گا۔ اور پھر میں اپنے شوق نل کہنا ہونا ایو جیا نہ آیا نیا نہ کوئی، ایو جیا نہ آیا نیا نہ کوئی، بن نبیاں دا سردار آیا۔ ایو جیا نہ آیا نیا نہ کوئی، بن نبیاں دا سردار آیا۔ ویکھو قسمت بی بی آمنہ دی، ویکھو قسمت بی بی آمنہ دی، جی دی جھولی دے وچ لال آیا۔ او جی دی خاطر فرش بنایا گیا، جی دی خاطر عرش سجایا گیا۔ معراج والی رات اللہ نے آسمان تو لے کے زمین تک نورانی چادراں بچھائی دی۔ او جی دی خاطر فرش بنایا گیا، جی دی خاطر عرش سجایا گیا، جی دی خاطر عرش سجایا گیا۔ جاواں صدقے او دیاں زلفاں تو، جاواں صدقے اس دیاں قدماں تو، جاواں صدقے اس دے مکھڑے تو، جیدا ذکر قرآن دے وچ آیا۔ او دی اکھیاں تو صدقے تارے نے، چن انگلی دے من دا اشارے نے۔ او دی اکھیاں تو صدقے تارے نے، او دی اکھیاں تو صدقے تارے نے، چن انگلی دے من دا اشارے نے۔ منہ بولے تے بن دے پارے نے، منہ بولے تے بن دے پارے نے، منہ بولے تے بن دے پارے نے، بن عائشہ دا سرتاج آیا۔ ایو جیا نیا نیا نہ کوئی، بن نبیاں دا سردار آیا۔ او دا رتبہ کوئی کیویں تولے، جی دے منہ دے وچ خود رب بولے۔ او دا رتبہ کوئی کیویں تولے، جی دے منہ دے وچ خود رب بولے۔ او دا نام محمد صلی اللہ، او دا نام محمد صلی اللہ، او دا نام محمد صلی اللہ، او بن نبیاں دا سالار آیا۔ باقی انشاءاللہ اندہ جمعہ بآخر دعوانا الحمدللہ۔